ATS ہوے یا ایلیٹ اپنی مثال ساڈی پولیس ATS ہوے یا ایلیٹ اپنی مثال ساڈی پولیس تلی تے رکھ دے جانے سن ضلع پربا دے تلی تے رکھ دے جانے سن ضلع پربا دے جیوے ساڈی پولیس تے سن ضلع پربا دے جیون سپاہی تے تھن دارو جیون سپاہی تے تھن دارو ڈپیو زندہ باد سن ضلع پربا دے ڈپیو زندہ